بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال اے میرے سب پیارے دوستاں دا؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہون گے۔ اور بہت شکریہ سب دوستاں دا جیہڑے کمنٹس کردے نیں، لائک کردے نیں ویڈیو، تے بہت اچھا لگدا اے، کیونکہ ویڈیو بندہ اپلوڈ کردا اے، اوہدے تھلے کوئی رسپانس آندا اے، کوئی کمنٹس، کوئی ایہہ کس طرح دی لگی، اچھی لگی اے، فیر اوس حساب نال بندہ اگلی ویڈیو بناندا اے۔ اج جناب میں اک چھوٹی جیہی ویڈیو لے کے آیا کہ پردیس وچ ساڈے گھر کس طرح دے ایتھے رہائشاں نیں، کس طرح دا حساب کتاب اے اور پاکستان وچ کس طرح دیاں رہائشاں ہوندیاں نیں۔ تے ویکھ لو، ایتھے آ کے اسی ککن گزارا کرنے آں، اوہ میں تہاڈے نال چھوٹا جیہا ویڈیو بس انج شیئر کراں گا۔ تے پاکستان وچ تسی ایہہ ویکھ رہے او، ایہہ تہانوں نظر آ رہیا ہونا اے سامنے سکرین تے، اور ایتھے وی میں تہانوں وکھاواں گا کہ کس طرح دی رہائش اے۔ ایتھے جیہڑا سویڈن دا حساب کتاب اے، اوہ سانوں ایتھے بہت مشکل نال پہلے نمبر تے رہائش ملدی اے، اور اگر مل جائے اک تے اوہ بڑے تھوڑے جیہے عرصے واسطے ہوندی اے۔ لہٰذا اگر کسے نوں ملدی اے 3 مہینے دی، 6 مہینے دی زیادہ توں زیادہ۔ تے اللہ دا شکر اے، ایتھے میں جتھے رہ رہیا، ساڈا مالک بہت ہی اچھا اے۔ یقین کرو، انج گپ شپ لائی دی اے دوستاں ہر رہوی دا تے بہت اچھا لگدا اے۔ تے چلو جناب، تہانوں وکھانے آں ایتھے دی پہلاں تھوڑی جیہی رہائش۔ میں بالکل گھر دے نزدیک آ گیا۔ میں کہیا تھوڑا جیہا ویو ایہناں نوں پچھوں دکھا دیویے۔ اوہ جناب سامنے اوہ ساڈا گھر۔ تہانوں اندر دا وزٹ کرانے آں اک چھوٹا جیہا، تے ساڈے نال رہو، چلنے آں جناب، تہانوں وکھانے آں۔ چھوٹا جیہا کمرہ اے۔ ایتھے سویڈن وچ تقریباً رہائشاں جیہڑیاں نیں، اوہ چھوٹیاں چھوٹیاں ہی نیں زیادہ۔ آ گئے آں جناب گھر۔ ایہہ باتھ اے، تہانوں باتھ وی دکھانے آں بعد وچ۔ اور ایہہ جناب میرا چھوٹا جیہا روم۔ میرا لیپ ٹاپ، جیہدے تے میں اکثر بنانا ویڈیو وغیرہ۔ اور ایہہ بیڈ۔ اور باہر بہت ہی پیارا ویو اے سامنے جناب تہاڈے۔ سارا درخت نیں اودھر، اوہ سامنے جھیل اے بہت پیاری، میں تہانوں اوہ وی نیکسٹ ویڈیو چ کدھرے میں وکھاواں گا۔ اور ایتھے زیادہ تر سردی ہوندی اے، ویکھیا ایہنوں ہیٹر کہہ لو، گرم مثلاً ایلیمنٹ لگے۔ اور ایہہ جناب چھوٹا جیہا میرا روم اے، تہانوں دکھانے آں باتھ وغیرہ۔ پاکستان دے ایڈے ایڈے کھلے ہوندے نیں، پر ایتھے تے تسی ویکھو گے تے حیران ہو جاؤ گے۔ ایہہ جناب ساڈا چھوٹا جیہا باتھ اے۔ چھوٹا جیہا بس پتہ جے پردیسے گزارا ہی کری دا اے، نہیں۔ ایہہ شیمپو جناب انگلینڈ توں آندا سی، گیا سی، بہت زبردست اے۔ ایہہ وی انگلینڈ توں اور ایہہ وی۔ اور ایہہ جناب صابن جیہڑا نظر آ رہیا اے ڈیٹول آلیاں دا، ایہہ یونان توں آیا، ایہہ سویڈن توں، ایہہ وی سویڈن توں ڈوو صابن۔ اور ایہہ وی سویڈن توں، ایہہ لکس، ایہہ وی ایتھے دا اے۔ اور ایہہ جناب چھوٹا جیہا باتھ اے، شیونگ کریم۔ اور ایہہ صابن سی مینوں، میں گریس گیا سی یونان، مینوں بڑا پسند، ایہدی بہت پیاری خوشبو اے تے بہت زبردست سی۔ تے ایہہ وی انگلینڈ توں جناب۔ اور ایہہ جناب ناروے توں خوشبو آندی سی، اوتھے گئے سی، ساڈے بہت ہی پیارے دوست نیں، اوہناں سانوں گفٹ کیتا سی۔ جی دوستو، ہن کوئی کپڑے سی دھون آلے، چلو اوہ وی تہاڈے نال شیئر کرنے آں کس طرح دھووی دے نیں۔ آ جاؤ ساڈے نال جناب، چلنے آں۔ ایہہ بلڈنگ اے جناب، اوہ سامنے دروازہ جتھے اسی کپڑے دھونے آں، اور تہانوں وکھانے آں کتنی سہولت اے ایتھے۔ ٹھیک اے، مشیناں ہے نیں ہر گھر چ، اسی ایہہ نہیں آکھدے۔ ایہہ جناب بریکا آکھدے نیں سویڈش وچ ایہنوں۔ دروازہ کھل گیا۔ ایہہ اندر چھوٹی جیہی مشین اے، ایتھے ٹچ کرنا تسی۔ اوہ کہہ رہی اے بک کرنا اے، اگر تسی کینسل کرنا اے، اوپن، اسی دروازہ اوپن کرنا اے۔ اودھر دروازہ اوپن ہو گیا۔ اور ایہہ نیں جناب ساڈیاں مشیناں دھون آلا روم۔ ایہہ مشیناں نیں ساڈیاں، ایہہ سکان آلی مشین۔ تے بہت ہی پیارا ویو اے باہر، تسی ویکھ سکدے او۔ ہن تہانوں مزید وکھانے آں اندروں کنا کمرہ صرف جیہڑا۔ ایہہ وی سکان آلی مشین، مثلاً ایہدے تسی سکا وی سکدے او اندر۔ ایہہ باہر بٹن لگے، ایہہ چل گئی۔ اچھا جناب، اسی ایہہ مشین وچ کپڑے پا لینے نیں ایتھے۔ ایدھر کرو جی کیمرہ نزدیک، ایہدے وچ دوست میرے بنا رہے نیں۔ اور دروازہ بند کر لینا۔ دوجی مشین وچ میں آلریڈی پا دتے نیں، میں کہیا تہاڈا ٹائم زیادہ ضائع نہ کریے۔ تے ایتھے سرف پانے آں، ایتھے نزدیک لیاؤ جی۔ ایتھے جس طرح دے کپڑے نیں، اگر زیادہ گندے نیں تے زیادہ سرف، اگر تھوڑے نیں تے تھوڑی۔ مثلاً ایہہ سیم ایس مشین وچ انجے ہی سرف پا لینی۔ اور اچھا، ایہہ نا ہن ٹائم اے، سانوں چاہیدا اے، مثلاً کپڑے جیہڑے نیں زیادہ نہیں، 40 تے ٹیمپریچر، گرم ٹھنڈا دوویں لینے۔ مثلاً اسی ایہنوں 40 تے دبا دیاں گے۔ Snabbt tvätt لکھیا وا، جلدی دھونا۔ ایدھر سیم اسی ایہہ وی 40 تے دبا دیاں گے۔ ایہہ ہن چل جان گیاں دوویں، اودھر چل گئی اور ایدھر وی بالکل ہن چلن لگی۔ ایہہ تقریباً 29 منٹ تک۔ ہاں جی، اور کپڑے ایہنے دھو دتے نیں تے اسی ایہدے وچ پا دتے نیں سکان آلی تے ایہہ بٹن دبا دینا۔ ایہہ جناب ساڈے بالکل آسان طریقہ اے۔ تقریباً جتنا ادھا گھنٹہ ٹائم اے، تسی ایہدے بعد سکا کے لے جا سکدے او گھر۔ بس اتنا جیہا کم۔ جناب سک گئے نیں تے کڈھ لئے نیں۔ اینا کم سی، تقریباً کنا لگا اے؟ 1 گھنٹہ لگا اے ٹوٹلی۔ ہن چلنے آں واپس۔ تے ایہہ جی میری چھوٹی جیہی ویڈیو سی اج دی۔ امید اے تہانوں پسند آئی ہووے گی۔ اور تسی ویکھیا ہونا اے ایتھے کس طرح دیاں رہائشاں ہوندیاں نیں۔ پاکستان اسی اینے اینے محل بنائے نیں، سارا کجھ، اور ایہہ بندے وی تاں ہی نیں۔ ایتھے آ کے اگر تسی محنت مزدوری کردے او تے جے اوہی پیسے لبھن سانوں، اسی کھا اڈا چھڑیے، سارا کجھ کر چھڑیے، لبھن نوں مکان ہور وی وڈا لبھ سکدا اے، اوس حساب نال پیسے فیر دینے پیندے نیں۔ تے ایتھے جناب جیہڑا بندہ تے اپنے محنت مزدوری کردا اے صحیح طریقے نال، تے اوہ پچھے وی کوئی کر لیندا اے۔ تے جیہڑا اگر اوہ آ کے بس کھا پی چھڑیا تے اڈا چھڑیا، تے اوہ فیر کجھ وی نہیں کر سکدا، نہ ایتھے نہ پچھے۔ تے ٹھیک اے جناب، سب دوستاں دا بہت بہت شکریہ۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو نال جلد حاضر ہوواں گے۔ اوکے، رب سوہنے دے حوالے۔